کیا تو آرام نہیں سی پیا کردا؟ حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا کملی والیاں جدوں دا میں سنیا ہے مکہ چھوڑ کے مدینہ ہجرت کر جانا ہے یا رسول اللہ او رات تے او دن لے کے آج دن تک تے آج رات تک میں سویا نہیں نہ ہی مینوں نیند آئی ہے اس وجہ نال نہیں سویا متا تساں آؤ تے میں ستیا ہوا متا تساں آؤ تے میں گہری نیند دے اندر ہوا یا رسول اللہ تواڈا حکم سر اکھاں تے میرے نبی نے فرمایا ابو بکر پھر چلنا خالق کائنات مالک کائنات دی طرف حکم آ گیا اللہ توانو مکہ پاک لے جاوے آمین بولو ذرا اللہ توانو مکہ شریف دے اندر لے جاوے حضرت سیدنا صدیق اکبر میرے نبی نو لے کے چلے نے نوکیلے پتھر آ گئے یا رسول اللہ ہن تسی نہیں چلو گے اے کملی والیاں میرا دل کردہ میں تانوں اٹھا لواں نبی کریم سرکار دو عالم نو حضرت سیدنا صدیق اکبر نے اپنے کندھے تے سوار کیتا ہے واہ صدیق تیری عظمت تو قربان جائے واہ صدیق تیرے مرتبے تو قربان جائے اور کوئی کسی نو اٹھاوے گا کوئی کسی نو اٹھاوے گا تو عام ہستی نو نہیں اٹھایا تو کملی والے مصطفیٰ نو اٹھایا ہے ہائے ہائے نوکیلے پتھراں تے حضرت سیدنا صدیق اکبر میرے نبی نو لے کے جا رہے کریم آقا علیہ السلام نو اٹھایا نال گلاں پہ کر دے نبی پاک سرکار دو عالم غار سور دے دہانے تے پہنچ گئے حضرت سیدنا صدیق اکبر نے کہا یا رسول اللہ رک جاؤ اے کملی والیا رک جاؤ میں ذرا غار دے اندر جا کے ویکھاں تے صحیح نہ کوئی موذی جانور نہ ہوئے کوئی تکلیف دینے والا موجود نہ ہوئے جا ابو بکر چیک کر کے آ حضرت سیدنا صدیق اکبر آئے نے ویکھیا جناب والا غار دے اندر سوراخ نے غار دے اندر سوراخ حضرت سیدنا صدیق اکبر نے چادر نو پھاڑیا ایک ایک سوراخ بند کر چھوڑیا ایک سوراخ رہ گیا حضرت سیدنا صدیق اکبر نے اس سوراخ دی ایڑی تے جناب والا جدو اپنا قدم رکھے آئے گود پھیلائیے فرمایا کملی والیا ہن آ جاؤ یا رسول اللہ ہن آ جاؤ یا رسول اللہ ہن آ جاؤ نبی کریم سرکار دو عالم جدو غار دے اندر تشریف لے کے گئے حضرت سیدنا صدیق اکبر دی گودے سر میرے نبی دائے چہرہ کملی والے مصطفیٰ دائے لیکن توجہ کریو اتھے علماء کرام نے لکھیا جناب والا جدو غار دے اندر حضرت سیدنا صدیق اکبر نے سارے سوراخ بند کر دیتے لیکن اس سوراخ دے غار دیاں سوراخاں دے اندر ایک اور عاشق ہائے ہائے ایک اور عاشق او بھی تے تڑپ رہے آئے نا او بھی تے کہندہ ہوئے گا کہ آسے آسے میں عمر گزاری تے چھلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندا تے آیا جد بہاراں ایک عاشق غار دے بارے ایک عاشق غار دیاں سوراخاں دے اندر ہے جدو جڑا غار دیاں سوراخاں دے اندر عاشق کے جناب انہوں خوشبو آئیے معشوق آ گیا ہے محبوب آ گیا ہے نبی پاک سرکار دو عالم آ گئے انہیں سارے سوراخاں تے ڈنگ ماریا سارے دروازے تے دستک دیتی ہے سارے دروازے بند نظر آئے انسانی ایڑی نظر آئی ہے تے اندروں جناب والا کہندہ ہے غار دے اندر جڑا سمار ہے غار دے اندر جڑا سانپ موجود ہے انہیں کیا اے انسان اپنی ایڑی ہٹا لے میں مارے غاراں حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا اگر تو مارے غاریں تے میں بھی یارے غاراں ہائے ہائے
اور تو بھی عاشق ہے میں بھی عاشق ہاں اکھے ایڑی ہٹا لے حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا نا ایڑی میں نہیں ہٹانی ہے جدو جناب والا سانپ نے ڈنگ ماریا حضرت سیدنا صدیق اکبر دی اکھ وچوں اتھرو آئے نبی پاک سرکار دو عالم دے چہرے تے ڈگے نے واہ صدیق تیرے آنسواں تے قربان جائیے واہ صدیق تیرے اتھرواں تے قربان جائیے او کسے دے اتھرو کردے نے اپنی گود دے اندر کسے دے اتھرو کردے نے ماں دی گود دے اندر کسے دے اتھرو کردے نے اپنے ہتھاں دے اندر واہ صدیق تیرے اتھرواں تے قربان جائیے تیرے اتھرو پہ گردے نے تے چہرہ مصطفیٰ تے پہ گردے نے نبی کریم سرکار دو عالم نے اکھ مبارک کھولیے فرمایا ابو بکر کی ہویا ہے حضرت سیدنا صدیق اکبر نے کہا یا رسول اللہ سانپ نے ڈنگ ماریا میرے نبی نے فرمایا ابو بکر پریشان نہ ہونا یا رسول اللہ کی ہوئے گا میرے نبی نے فرمایا ایڑی قریب کر کریم آقا علیہ السلام نے لعاب دان لایا ہے حضرت سیدنا صدیق اکبر دی ایڑی دے اندر سانپ دا ڈنگ دور ہو گیا لیکن توجہ کریو جیڑی گل میں کرنا چاہنا واہ صدیق آپ دی عظمت تو قربان جائیے آپ نے کہا یا رسول اللہ میرا دل کر دائے نا مکھ تو آڈا ہوئے آنکھ میری ہوئے یا رسول اللہ میں ویکھدا رہ جاواں واہ صدیق تیری مقدر تو قربان جائیے اور تین دن تے تین راتاں تو رج رج کے کملی والے نو ویکھے آئے بلکہ حضرت سخی سلطان باؤ دی زبان دے اندر حضرت سیدنا صدیق اکبر کہندے ہونگے کہ اے تن میرا جے چشیں ماں ہووے تے میں مرشد ویکھے نہ رجاں تے اتنا ڈٹھیا مینو صبر نہ آوے تے میں ہور کدے والے بھجاں تے لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجاں تے مرشد دا دیدار یا حضرت باہو او مینو لکھ کروڑا حجاں تین دن تے تین راتاں واہ صدیق اکبر تیری شان تو قربان جائیے نبی کریم سرکار دو عالم دا دیدار پہ کر دینے حضرت اسماء بنت ابی بکر جناب والا کھانا لے کے نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر حاضر ہو گئیاں ایک دن کفار مکہ تلاش کر دیا جدو غار دے دروازے تے آئے غار دے دہانے تے آئے حضرت سیدنا صدیق اکبر نے ویکھیا کفار مکہ آ گئے میرے نبی نے فرمایا ابو بکر پریشان نہ ہو یا رسول اللہ اگر ویکھ لین گے سانو نقصان پہنچان گے میرے نبی نے فرمایا ابو بکر لا تحزن ان اللہ معنا اے ابو بکر پریشان نہ ہو ساڈا رب ساڈے نالے ساڈا رب ساڈے نالے دوستان محترم اگر میں بیان کردہ چلا جاواں حضرت سیدنا صدیق اکبر جدو میں مختصر کر رہا نبی کریم سرکار دو عالم جدو مدینہ طیبہ دے اندر میرے نبی قباء دے مقام تے پہنچے نے صحابہ کرام جڑے اہل مدینہ نے ویکھے آئے او آ کے حضرت سیدنا صدیق اکبر
اکبر دے ہاتھ پہ چمدے نے. آپ نے سوچیا جناب والا لوگاں نو غلط خیال ہو گیا ہے اور میں ابو بکر اے محمد نے. آپ نے جناب والا نبی پاک سرکار دو عالم تے سایہ کیتا تے پتہ چل گیا صرف 3 دن میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے. کریم آقا علیہ السلام نے اپنا رنگ عطا فرمایا. ہن توجہ کرو نبی پاک سرکار دو عالم دے کول رہ رہے حجر دے اندر بھی نال, خلوت دے اندر بھی نال, جلوت دے اندر بھی نال. حضرت میرے نبی نے فرمایا غزوہ تبوک واسطے مال چاہیدہ ہے, لاؤ جاؤ صحابہ اپنا اپنا مال لے کے آؤ. وہ ابو بکر تیرے مقدر تے قربان جائیے. حضرت سیدنا عمر پاک نے کیا جناب میں بازی لے جاواں گا, میں اگے نکل جاواں گا. ادھا سامان لے کے آئے, ادھا سامان اپنے گھر والیاں واسطے چھوڑ کے آئے. جدو واری آئی یار دی, واری آئی ابو بکر صدیق دی, گھر دے اندر گئے جناب والا سارا سامان اٹھایا, دیواراں تے ہاتھ پھیلاندے نے کوئی سوئی بھی نہ رہ جاوے. جدو سارا سامان اٹھا کے لے کے آئے, اور توجہ کرو میں قصہ کہانی بیان نہیں کر رہا, میں اخباری گل بیان نہیں کر رہا, میں قرآن تے حدیث دے حوالے نال گل پیا کردا واں. نبی کریم سرکار دو عالم دی بارگاہ دے اندر حضرت سیدنا صدیق اکبر جدو مال لے کے آئے, میرے نبی نے فرمایا ابو بکر گھر والیاں واسطے کی چھوڑ کے آیا ہے. توجہ کرو حضرت سیدنا صدیق اکبر نے کیا کملی والیاں گھر والیاں واسطے اللہ تے اللہ دا رسول چھوڑ کے آیا ہوا. آئے ہائے ساری زندگی دعا کر دے رہے یا رسول اللہ النظر الى وجہ رسول اللہ. یا رسول اللہ میرا دل کر دائے نا اکھ میری ہوئے چہرہ تو آڈا ہوئے. ایک دن ام المؤمنین حضرت عائشہ صدیقہ نے ویکھیا جناب والا آسمان تے تارے پہ چمک دینے. فرمایا کملی والیا اے جتنے آسمان دے تارے نے کیا انہاں دی کوئی نیکی کسی انسان دی نیکی انہاں تاریاں دے برابر ہے؟ میرے نبی نے فرمایا ہاں عائشہ انہاں تاریاں دے برابر نیکیاں حضرت عمر دیاں نے. حضرت سیدنا عائشہ صدیقہ نے فرمایا یا رسول اللہ اگر عمر دیاں اتنیاں نیکیاں نے کملی والیا میرے بابا جان دیاں نیکیاں کدھر گئیاں؟ میرے نبی نے فرمایا عائشہ عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک طرف نے, ابو بکر دی یار غار والی نیکی ایک طرف ہے. حضرت عمر نو پتہ چلے آتے کہنے لگے اے ابو بکر ساریاں نیکیاں لے لے, غار والی نیکی میں نو دے دے. اے اتنا بڑا مقام ہے. نبی کریم سرکار دو عالم نال ساری زندگی پیار کر دے رہے, نبی پاک سرکار دو عالم تو اپنی جان نو قربان کر دے رہے. کون؟ حضرت سیدنا صدیق اکبر. کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ اساں نے ساریاں دے احسانہ دا بدلہ میں عطا کر چھوڑیا, لیکن ابو بکر دے احسانہ دا بدلہ اللہ بروز قیامت خود عطا فرمائے گا. اللہ اکبر. کون ابو بکر؟ اے عشق والا ہے, محبت والا ہے, پیار والا ہے. ساری زندگی نبی کریم سرکار دو عالم دے عشق دے اندر گزار دیتی ہے. توجہ کرے ہو جدو آخری وقت آیا حضرت سیدنا صدیق اکبر دے منہ وچ جناب والا کباب دی خوشبو آندی سی. صحابہ کرام نے پوچھے ابو بکر لگدا ہے تسی ہر وقت کباب کھاندے رہندے ہو؟ فرمایا نا نا اے کباب دے بھنن دی خوشبو نہیں ہے, اے ہجر مصطفیٰ دے اندر میرا سینہ پیا جلدا ہے, ہجر مصطفیٰ دے اندر میرا کلیجہ جل رہا ہے. تے جس کمرے دے اندر حضرت سیدنا صدیق اکبر موجود سن بعض کتابہ دے اندر موجود ہے, اس کمرے دی جناب والا چھت بھی کالی نظر آ رہی ہے. لوگوں نے پوچھے ابو بکر کیا اس کمرے دے اندر تسی اگ بال دے ہو؟ فرمایا نا نا اے دھواں کسی لکڑی دا نہیں ہے, اے تے دھواں ہجر مصطفیٰ وچ جڑا سینہ پیا جلدا ہے او دا نظر آ رہا ہے. آخری وقت آیا
حضرت سیدنا صدیق اکبر نے کیا صحابہ مینو غسل دے کے کفن پہنا کے میرا جنازہ پڑھ کے میری میت نو اٹھا کے نبی کریم سرکار دو عالم دی بارگاہ دے اندر لے کے جانا اگر اجازت مل جاوے مینو کریم آقا دی بارگاہ دے اندر پہنچا دینا اگر اجازت نہ ملے تے مینو جنت البقیع دے اندر مدفن کر دینا آؤ سنیو دوستان محترم جدو غسل دے دیتا گیا ہے جنازہ پڑھا دیتا گیا ہے میت اٹھا کے نبی دی بارگاہ دے اندر لے کے آئے حجرہ مبارک دا دروازہ بندے روزہ طیبہ دا دروازہ بندے صحابہ کرام نے کیا السلام علیکہ یا رسول اللہ اے کملی والیاں توڑے تے سلام ہوئے یا رسول اللہ توڑا یار غار یار مزار بننا چاندہ ہے اندرو جناب والا زندہ نبی نے فرمایا اے صحابہ حبیب نال ملا دے وہ حبیب نال ملا دے وہ اسی تائیں کہن دیاں کہ گلی گلی نگر نگر ابو بکر اے جامع مسجد الفضل ہے اسی صحابہ دا ذکر بھی بڑے ڈنکے دی چوڑ تے کر دیاں اہل بیت دا ذکر بھی ڈنکے دی چوڑ تے کرنے حضرت ابو بکر دا نہ آوے کسے دا ہاتھ تلے نہ روے بلند کر کے بڑھنا ہے ذرا گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر چلو میں بھی سپیکر تو بغیر بولنا تسی بھی گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر مصطفیٰ کا ہم سفر